دل تاں ہے دھپ تے کھلار چھڈاں، پر نہیں، سکیاں ہی پئیاں، ول ہی جاسن، چون ہی ہن۔ آ میں شیر، کدھر جاؤں میں بھلا؟ ایدے ستھر تے جاؤں گا۔ اللہ معاف کرے، کیہڑا؟ او تہاڈا وی گھتن والا ہے تاں او وی گھتی جاندا۔ کیوں، ساڈا کیوں ہووے؟ ایہو جی گلاں کیوں کیتیاں؟ مڑ جاندا جی پیا، منحوس سمجھ کو ساتھ مار کھلوتی ہیں۔ ہلا میں منحوس لگدی ہاں تینوں؟ نہیں، توں تاں بخت ہے، جدوں دی آئی ہے نا، ایں ساڈے آ جیہڑیاں چھتاں نا، ایں لنٹر پئے گئے ہن ساڈے گھر۔ اگے تے جو لنٹر پئے ہوئے ہن۔ آ بس کر۔ میرے آیا پونے ہن۔ تینوں اسے توں نا میں اتھے ہی ڈھاری تے ہی رکھیا ہویا، تینوں شہر لے نہیں جاندا۔ کیونکہ توں نمونہ اتھے شہر وکھاون دا ہے ہی کوئی نہ۔ ہاں، میں لنگڑی لولی ہاں نا، کالی۔ لنگڑی لولی۔ جس توں توں شہر وچ مینوں میرا ہن میرٹ بندا ہا جیہڑا میرے ماں پیو اے فیصلہ کر چھڈیا۔ صحیح آہندا پیا، میرٹ تاں میرا وی کوئی نہ بندا، تیرے نال جڑدی تاں میں وی کوئی نہ۔ مطلب توں اے سمجھدی ہے اپنے آپ نوں بھئی میرے قابل توں نہ ہے؟ میں ہاں تے توں میرے قابل کوئی نہ۔ اچھا۔ ہاں جی۔ کدی غور کر نہ کریے۔ پر جھکا چھڑا لا توں وی تے میں وی چھڑا لینا۔ اللہ دے بندے، ایہو جی گلاں نہ کیتیاں کر۔ تے کیہو جیاں گلاں کراں؟ کدی پیار محبت نال وی بول لیا کر۔ پیار محبت، پیار محبت، ایتھوں رکھ کے مرساں میں منہ تے، پیار محبت۔ پیار وچ مار لے، برداشت کر لیساں۔ کاوڑ وچ نہ مینوں ماریں کدی۔ پیار وچ تینوں زہر نہ دے چھڈاں، او کھا لیسیں گے؟ دے چھڈ، پر زندگی نال تاں بہتر ہے۔ اے ویندی پئی ہے۔ میرے ناں نہ لاگو، پیکیاں ول جا، تے اتھے تاراں نوں ہتھ لاویں، توں تھئیں مر جاویں۔ اتھے مری، ساڈے ناں نہ اتھے لاگو۔ توں اتنا کیوں ہے میتھوں؟ اتنا کی ہے؟ ہن کی آکھوں ہے؟ سدیا جو ہے۔ سدیا اس توں ہے، میرا چیک اپ کراؤن واسطے توں جانا ہے۔ کتھے جی؟ بھل گیا ہے گل؟ چیک اپ کراون کتھے تینوں میں لے جاواں؟ ہیں؟ ڈاکٹر سعدیہ دے کول جاونا ہے، ہور کتھے تینوں میں ذری تے ہور کوئی نوں لے کے جاونا۔ کیوں نہیں لے کے جاونا؟ کیوں تماشا لائی رکھنا گھر دے وچ، ہاں؟ لو جی۔ اینوں لے کے جا، اے تیری ذمہ داری ہے۔ اے ذمہ داری کیویں؟ میرے کول تسی واپس لے لیو، میں نہیں اٹھا سکدا ایڈی بھاری ذمہ داری۔ او میرا پتر، میں واپس کیویں لینا؟ میں تینوں پرنا کے دتی آئی ہے، اسی پرنا کے لیاندی آئی ہے، ٹھیک ہے نا؟ تے واپس گل چھڈ اینوں۔ کیوں گل چھڈاں؟ او نونہہ ہے میری۔ اتنی واری بھونکیا، اس تے میری کتے بھونک سمجھی رکھی آ۔ بھئی میرے حساب کتاب دی نہیں ہے، میرا میرٹ نہیں ہے۔ میرٹ دی نہیں ہے تیری، تو اے ویکھو نا، میرٹ دی نہیں ٹھیک رہندی، اونوں لئی جا۔ تے نالے نا، اس ٹائم پیو میرے پتہ کی آکھیا؟ آ کوئی نہیں ہے، اپنی دھی ہے گھر دی، لے لا، جے ہور شادی کرنی پوی تاں کر لیساں ہے۔ ہن میں دوئی نہ کھڑکا لواں شادی۔ کیوں توں دوئی ہن کیوں لے آونی ہے؟ اے کوئی بھیڑی ہے؟ ایمان دی دس، اینوں میں نال لے کے جاندا پیا ہاں، کہاں آکھنا ہے سواݨی مرود ہے۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا میرا پوترو۔ او پارلر چ تیار ہوندیاں نیں اگلیاں، اگلیاں وی آئی پی کپڑے پہندیاں نیں، جیہڑیاں تینوں سوہنیاں لگدیاں نیں۔ توں مینوں کاشا لیا کے دیویں تاں میں تینوں سوہنی لگاں۔ پئی ہے، میں تینوں کاشا نہیں، صرف تینوں میں زہر تاں لیا کے دے سکدا، ہور تینوں میں کاشا نہیں لیا کے دے سکدا۔ میرا پتر، ایہو جیاں گلاں نہیں۔ ہن نہ مینوں مگروں سدی نہ پئی، میں کدے وی جاندا پیا نا، مگروں سد نہ ماری پئی۔ ہن میں منہ میں کٹ چھڑنا ای تیرا لوتھا۔ انج کردا ہے میرے نال۔ انج کردا، ادھر ویکھ لاڈو۔ اینوں لے کے جا۔ مگرمچھ جان سو نا کڈھ کے، ماں میری نوں بلیک میل کر سکدی ہے، مینوں نہ کر سکدی ہے، ادھر ویکھ۔ میں کوئی نہیں مگرمچھ جان سو روندی پئی، میں سچ توں روندی پئی۔ منہ وڈھی رکھ جیویں اڈنا ہی نا۔ میں کوئی نوں لے کے جاونا۔ چپ کریندی آ، اینوں لے کے جا۔ میں کوئی نوں میری ماں لے کے جاونا۔ اللہ، مینوں پیسے دے کے جا، میں آپے خالہ نال وگ جاساں۔ پیسے؟ ہاں۔ آئے، ٹھوٹھ وی کوئی۔ ہن ویکھ لے۔ ہلا۔ تینوں میں مشور کی آکھاں ایہو جے نوں؟ ہلا چپ کیتا کر، توں جیہڑا کم ہو مینوں چا دسیا، میں اونوں آپ ہی آکھ لیساں۔ توں کی آکھ لیسیں؟ مینوں ایہدے لچھناں دا پتہ ہے، باہر جا کے کی کجھ کردا ہے۔ نہ لڑیا کرو گھر چ، کنجر خانہ ہی پائی رکھدے ہو تسی۔ میں کلی کوئی نہیں پیندی۔ گل تے سن۔ میں کوئی نہیں سننی ہن۔ مر گئی آں، اس پتر نوں پرنایا ای بھئی گھر ایہدا بن جاوے، لیکن اے نہ بنائی سی، پتہ نہیں کیہڑے چالیاں تے ٹریا ہویا ہن اے وی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ، ساریاں کاوڑیں تے غصے تے سب کجھ ختم ہو جاندا جدوں تینوں ویکھ لواں۔ ویسے آپس دی گل ہے، ہن کیندے نال کاوڑ کر کے آمدے پئے ہو؟ اکو ہی منحوس ہے جیندے نال لڑ کے آمنا ہمیشہ واسطے۔ او تیرے تے میرے راہ دے وچ نا ایں روڑے اٹکیندی ودی ہوندی ہے۔ ہن جناب ہوراں نوں کوئی چیک اپ کراونا آندے تے آندی آ میرے نال آؤ۔ میں آکھیا او قیامت والا دن ہونا جیہڑے دن میں تینوں نال چڑھا کے تے کدے لے کے جاونا۔ صحیح نہیں؟ بہت اچھی بات ہے۔ جم کے رکھیا چنگا میں۔ کیسی لگ رہی ہوں میں؟ ماشاءاللہ، بیوٹیفل۔ مڑ 2500 دا سوٹ وی تاں آیا نا مڑ۔ اک ہور آیا ہے، میں پیا چھور دسدا پیا۔ سردیاں دے نویں سیزن دا سوٹ ہے۔ بہوں پیارا سوٹ ہے، تینوں ایں جچنا ہے نا۔ اگر ایں طرح نہ سواویں تاں آہ کھلی جے سلواراں جیاں سوا لینی۔ یار، فیشن ہے، کھلی نہیں ہے۔ فیشن ہے؟ ایدوں ہنیری گلے تے فیشن ہور کدوں دے کدے ہی ہوئے ہوئے نا۔ صحیح گل ہے۔ تینوں نہیں نا پتہ ہالے تیکر، جس ٹائم توں میرے نال رہن لگ گیا نا، اس ٹائم تینوں پتہ لگ گیا سی کہ کی کی پاندی آں میں۔ کی حال چال ہے؟ الحمدللہ، اللہ دا شکر۔ ویسے آپس دی گل ہے، گل کرنی آ تیرے نال۔ ہاں، تے کر توں گلاں، دو کر۔ دوسرے دن دی نا میری کافی زیادہ طبیعت خراب ہے۔ صحیح۔ ہاں، تے میں آکھیا ہے بھئی میں اپنے صاحب نوں دس کے آواں کہ انہاں دا کی ری ایکشن ہوندا ہے۔ ری ایکشن تاں ایندا چنگا نہیں ہونا چاہیدا ہے۔ اچھا ہونا چاہیدا ہے۔ نہیں، پر تیرا میرا نکاح وی تاں کوئی نہیں نا آپس وچ۔ نکاح تے ہو ہی جانا ہے مجھے۔ پر نکاح توں پہلے ایہہ چیزاں، ایہہ مسلمان آں اسی، ایہہ نہیں چیز چنگی ہوندی مڑ۔ چلو، توں سمجھ گیا نا۔ تے ہن مینوں دسن دی ویسے ضرورت نہیں ہے۔ تے ہالے مینوں وی پکا مطلب کہ پتہ نہیں ہے، میری وی بس نا طبیعت مینوں دسدی ودی۔ میرے نال آ، ڈاکٹر کول، لیڈی ڈاکٹر کول چیک کرینے آں۔ جے اگر ایندا کوئی مسئلہ ہویا وی تاں دوائی لے لیساں گے۔ دوائی کیوں لینی ہے؟ نکاح کرساں۔ اچھا۔ ہے تاں تیرا ہی نا۔ ایہہ تاں گل توں مڑ چنگی کیتی۔ تے جیہڑی تیری منحوس ہے، ہاں، اونوں چا کے باہر مارساں۔ تیرے حکم دی تعمیل ہونی ہے، جس ٹائم تساں جناب آرڈر دے چھڑنا ہے نا، ساڈی واسطے ہی لوہے دا گاڈر ہو جاونا۔ بس مینوں ایہی تیرے تے امید آ۔ تے باقی نا، ہن میں وی مطلب کہ نا اگے تینوں پتہ ہے کم کردی آں، ہن کم میں وی اج لا سٹاپ کر دینا۔ کم، میرے جیندیاں توں کم کرنا نا۔ ایہہ دس، میری کائیں کھاونی ہے؟ بالکل میں ہی کھانی۔ تے میرا سوہنا، مڑ تینوں کسے شے دی کمی آون دیواں تاں مڑ توں کم کر نا، ذلیل ہو۔ ایویں کیہڑی ضرورت ہے ایویں اتھے ملخ دیاں گلاں سنن دی؟ چل تے ٹھیک ہے، اج لا میں کم چھڈ دتا ہے۔ میرا خرچہ جانے، توں جان تے تیرے کم جانن۔ چوکھے تیرے خرچے نے۔ کپڑا، جتی، پیکج موبائل دا۔ میری دیہاڑی دا خرچہ نہیں بندا جیہڑا تیرا مہینے دا خرچہ ہونا۔ اوف، مطلب کہ تیری دیہاڑی دا کتنا خرچہ ہے؟ میں تاں کرن آلوں 20,000 وی، 30 وی کر جانا۔ اک دیہاڑی دا؟ ہاں۔ اچھا، زیادہ ہن گلاں۔ ایویں بھکھ ڈر جیا نہ سمجھو۔ چنگا بھلا پیسہ پا ہے۔ ایہہ دس، او 4 مربعے بھوئیں دے ہے نا، جن چور اس کماند تے منجی کھلوتی ہے، منجی ادھی نکل وی گئی ہے۔ مینوں پتہ ہے۔ ہاں۔ تے بہرحال ایہہ ہے کہ چل آ پہلے چیک اپ کرواویے۔ چیک اپ کروا کے۔ چپ کر، ریڑھی والا لگن دے۔ ایویں کوئی سن کے اگاں دسی گیا۔ چیک اپ کروا کے، ہاں، تے مڑ جیہڑی صورتحال ہے، اس دے مطابق پلان کردے آں۔ ٹھیک ہے، چلو۔ تینوں میں نہ کدے رکھ بیٹھا۔ اک تاں شے مینوں یاد نہیں رہندی۔ لگدا میرا بھرا کدے جاندا پیا ہے۔ تے کدے کاہلی کاہلی؟ کاہلی کاہلی تاں کوئی نہیں بھائی، توں کاہلا کاہلا کدے جا۔ نہیں، او میں تاں کاہلی کاہلی ہے، میں ہن گھر آ جاواں میں تاں۔ نہیں بھائی، میں تیرے کول آئی ہاں، سنا کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک۔ میں بھائی تیرے کول آئی ہاں، اک شکایت لے کے آواں شیر۔ کی، ہن کی ہویا؟ او بھائی، آہ تھوڑا جیہا نا اپنے آپ توں باہر ہویا ودا ہے۔ ہن کی آکھ لیا؟ ہن ایہہ آکھ لیا کہ گل گل تے بھائی میرے نال نا طنز بازی اس لائی، ذلیل مینوں کیتا ہویا۔ کوئی گل ایسی نہیں جیہدے وچ او مینوں ذلیل نہ کیتا ہووے۔ چھوٹی چھوٹی گل نوں نپ لیندا بھائی تے میری بے عزتی کردا ہے۔ او چھورے وہم ای، جدوں میاں بیوی لڑ پوین نا، تے مڑ بیوی دا ہی حق ہوندا بھئی اونوں مناوے، اونوں جیہڑا مسئلہ ہووے اونوں حل کرے۔ ایہہ نہیں بھئی اونوں اوتھے چھڈیا تے گھر آ گیا، بھائی آہ ویکھ لے تے آہ ویکھ لے، انج نہیں ہوندی۔ بھائی میں لڑ کے نہیں آئی، گل نوں سمجھ لیا کر۔ میں نہ لڑ کے آئی ہاں اوہدے نال، نہ میں کچھ شکایتاں کر رہی ہاں۔ صرف ایہہ کہ میں اپنا دکھ دس رہی ہاں تینوں کہ اج کل احمد شیر دا رویہ میرے نال صحیح نہیں ہے بھائی۔ تے او صحیح کرا نا اونوں، جو او بھاویں جیڈی وی کاوڑ کرے، اونوں جی جی کر۔ ہن بھائی کل دی گل ہے، میں اونوں آکھیا ہاسپٹل جانا ہے، پرسوں اونوں دسیا ہی کہ میری طبیعت ٹھیک نہیں، احمد شیر مینوں لے جا۔ نہ او مینوں ہاسپٹل لے گیا، الٹا مینوں اپنی ماں دے سامنے آکھ کے گیا، میرا ٹھٹھ تینوں لے جاندا ہے۔ اللہ جی، او نہیں لے جاندا تے اونوں ماں نوں آکھ میرے نال چل، میں سرکاری ہسپتال تاں جانا۔ پر بھائی اوہدا حق کوئی نہیں ہے، کدائیں میرے نال نہیں ٹر سکدا۔ ہن ایہہ وی تاں حق ہے جے توں جانا ہسپتال، تے میں ہن توں ہن توں کول اجازت لیویں تے تاں میں وی تینوں تاں لے جا سکنا، بھاویں میں بھرا وی ہاں۔ ہاں بھائی، اک سنت دے مطابق میں چلنا یا تسی چلنا، ہور کسے تے فرض کوئی نہیں ہے کہ نہ احمد شیر تے نہ احمد شیر دی ماں تے۔ اوہدا بھلا او مڑ وی میرے نال صحیح ہے، سس ہو کے۔ او میرے نال نہیں صحیح، جس میرے نال صحیح ہونا ہے۔ ہن میں تیری سن کے اوہدے ہتھیں پے جاواں؟ جوائی ہے ساڈا، برادری بے عزتی، ساڈے اگے کسے ہن تک جوائی دے ہتھیں پئے نوں؟ مڑ میں سمجھانا تے ہور طریقے نال سمجھانا، مڑ ایہہ لعنت ساری زندگی دھوتیاں نہیں لاہنی۔ میں بھائی کدوں تہانوں آکھیا تسی اوہدے ہتھیں پوو؟ طریقہ وی تاں ہوندا اے سمجھاون دا، تسی اوہنوں سمجھا سکدے ہو بھائی اوہدے رویے ٹھیک نہیں ہن۔ ہن میں ہن کی آکھاں، توں میری بہن نوں وکھاویں نوں لے گیا سرکاری ہسپتال۔ چھوٹی چھوٹی گل تے جیہڑا لڑدا اے ہر گل تے۔ اوہنوں توں پچھ او بھئی تینوں کی مسئلہ اے، کی وجہ اے، او مڑ تینوں دسیسی، اوہدا توں حل کر، جیہڑی ٹنگڑی اڑی ہوندی او چھڈانی پوندی اے۔ بھائی، مڑ مینوں کوئی نہ آکھنا، ہن میں تہاڈے کول وی آئی ہاں، تسی وی نہیں نا ایکشن لے رہے چیز دا۔ مڑ مینوں کوئی نہ، میں اپنے طریقے نال ہی پچھنا وا اوہدے کولوں۔ او کملی نہ سیانی، میں تے تینوں صحیح سمجھیندا پیا ہاں۔ بھئی توں ایہہ نہ کر بھئی ہن او ذری جیہی گل مگر گھر آ جاویں تے گھر بہوں اوکھے بندے۔ بھائی، میں گھر کی آنا؟ اللہ میرے متھے لگا نا، میں سمجھائیساں گیا۔ او میرا رائٹ نہیں بندا بھئی میں اوہنوں آکھاں بھئی توں اوہدی کیوں نوں گل سندا، ایہہ کی مسئلہ اے؟ چل بھائی، ٹھیک اے، میں او میری بہوں عزت کریندا اے، ڈھیر عزت کریندا اے۔ ہن میں اوہنوں کی آکھاں بھئی توں ہاں، اس تاں بھائی تہانوں خوشامداں کر کے اپنے ہتھ وچ لیا ہویا۔ تے تہاڈی سمجھ وچ گل بھین دی تاں آنی کوئی نہیں کہ بھین میری کی بھونکدی پئی، کی آہندی پئی اے۔ اوئے اچھا، اللہ دی بندی اے، اوہنوں سمجھینے آں۔ توں وی کچھ مہربانی کر۔ نکی نکی گل جیہڑی نا پلے نہ بنھ لئی کر گھٹ کے، بھئی ہن میں گھر پیکیاں کول چھڈنی اے گٹ۔ ہاں، پیکیاں دا میری وڈی ساری فیملی اے، پیکیاں دے وجہ نال میں آ کے دسدی آں۔ اے سماڑا جے تے ڈولی چ بیٹھی آں، ہے نا؟ پیو کی آکھیا ہی؟ بھئی آ ڈولی چ بہندی پئی، اودوں تیرا جنازہ وے لڑ کے نہ۔ بھائی، او لاج میں رکھدی ہوندی آں، پیو دی تے تیری بھرا دی۔ تے مڑ برداشت کر جا، کچھ او ناجائز فائدہ احمد شیر اٹھا رہیا اس دا۔ گل گل تے مینوں آہندا، توں کچھ ہی ایں، توں انج ایں۔ اگے اوہنوں کوئی نہ نظر آندا پیا۔ بھاویں توں کچھ ہی ایں تے بھاویں سوہنی ایں، آکھ میں تیں دی ہاں۔ ٹھیک اے، لڑائی مٹاون تے کریندی اے، نہیں ہوندا پینڈو تاں۔ اللہ بھائی، ٹھیک اے، میں تاں بیوقوف ہاں جیہڑی میں آ گئی ہاں بھائی تیرے کول۔ اللہ نہ کاوڑو تے ایہہ جو مسئلے پیار نال حل کریندے نو۔ شروع نہ ہو گئے کر، توں ایں کھپتے نو۔ ہلا، ہن کتھے جا رہے؟ میں اتھے جانا اے جلانے تائیں۔ ہن مینوں لئی جا، اتھے راہ تے نہ چھڈیں مینوں۔ صحیح اے، چلو بہو مگر۔ ہن سٹارٹ وی نہیں ہونا۔ او توں بہو، جھنڈے شاہ کی اے۔ اچھا، ہن مڑ کی کیتا جاندا؟ ہاں۔ ہوندا۔ ہاں۔ توں بس ویہندا جا۔ ابھی تو پارٹی شروع ہوئی ہے، سمجھ آئی نا؟ ہاں۔ حالے تکڑ تے بڑا ٹائم پیا اے۔ اے پارٹی تے صرف رکھیا گیا، کریں کری کچھ نہ۔ تیری جیہڑی سوچ اے نا، اے بچیاں والی اے۔ ہاں۔ تے اینوں میں چینج نہیں کر سکدی۔ پر بہتر ایہو ہی اے کہ توں آپ ہی چینج ہو جا۔ میں تاں چینج ہویا ہویا، باقی اے نا جلد توں جلد پر یار کم مکا۔ مک جاسی، مک جاسی، صبر دا پھل بڑا مٹھا ہوندا اے۔ اور دوسری گل، امب کھا، گکڑاں نہ گن۔ پتہ نہیں او پھل میں کدوں کھانا اے، تے انتظار کر کر کے گزریا پیا سارا۔ باقی کیویں اے نا، اینوں جلدی کم نوں نبیڑو، جنی دیر ہوسی نا اتنی ٹینشن بنی ہوئی اے زیادہ توں زیادہ۔ ٹینشن تاں بنی ہوئی اے، پر تینوں، مینوں تاں مزہ آ رہیا اے۔ توں مزہ لیندی رہ، مینوں ٹینشن بہوں بنی ہوئی بس کم، جتنا جلدی ہو سکے نا کم مکا، ٹینشن مکے تے بندہ کوئی سکون دا ساہ لوے۔ اللہ پاک تینوں اتنا جذباتی بنایا نا، بس توں اے اپنے جذبات جیہڑے نا، انہاں نوں کنٹرول وچ رکھ۔ اے تاں کنٹرول وچ ہو جاسن، باقی مڑ ٹینشن تے نہیں نا جاندی۔ آصف، ویسے سوچ، اگے دا سوچ کہ کڈی ساڈی اچھی زندگی ہون والی اے، سانوں دنیا دا ہر سکون ملن والا اے یار۔ بس ایہہ گلاں کر کے نا ولا لیا کر، ٹینشن تاں 10 منٹ فری کر چھڑیا۔ آپ مڑ سائیڈ تے ہو گیا، میں مڑ ٹینشن وچ بیٹھا رہیا۔ ایہہ مٹھیاں گلاں ہی بس کیتی رکھیاں کر۔ ہاں۔ ویسے آپس دی گل اے۔ ہاں۔ جوڑی تے ماشاءاللہ اج سوہنی لگدی پئی۔ او کوئی اج دی نہ گل اے، تاں کسے کول پچھ لے، جوڑی تے ماشاءاللہ ساڈی واقعی پورے 33 روپے دی جوڑی اے۔ پتہ؟ 33 روپے، 1 روپیہ ودھ کر چھڑے، 32 روپے۔ اچھا، کدھر جاؤں اے توں؟ میں جاؤں ہاں بھوانے، میں تیاری کیتی اے تے میں کہیا پچھ لواں مڑ جاندی ویری اک ویری بھئی او کی بنیا۔ تے مڑ جانا سکون دا ساہ۔ کم میرا اے، اے میں ختم کر لیساں، توں پریشان نہ ہو۔ اور دوسرا، بھوانے جاندا پیا نا، تے میرے واسطے جاپانی پھل تے سموسے یاد نال لئی آ۔ مینوں پتہ اے، سموسے پہلے میں ذہن وچ آندا، ہن جاپانی پھل دا موسم آ گیا، ہن اگر تو وی لئی آمساں، ہور کی اے؟ بس۔ بس۔ چل آ مڑ چلیے۔ تے سچ، ہاں۔ او نہیں، دوسری، سگری، ہاں۔ اس کول میرے کپڑے سلائی ہوئے پین، او وی یاد نال کپڑے میں چیندا وساں۔ او جس ٹائم توں میں رل کے جساں نا، آپے جا کے چا لویں، میں شرم آمدا میں کسے دے گھر جاویں لگیا۔ اوئے اللہ میریا، توں کدوں میرے کم آنا اے؟ توں کم ہور سارے کرساں، میں توں کسے دے گھر نوں جویندا۔ احمد شیر۔ توں اتھے بیٹھا ہویا میرا پتر، چھوہر کدے گئی ہے؟ چھوہر کوئی اماں فیڈر دودھ پیندی بچی ہے۔ کدے دفع ہو گئی ہوسی تے آ جاسی کے کدے۔ میں تے ایہو سمجھیا بھئی تیرے نال گئی ہے دوائی لین، اے نہیں پتا توں اتھے بیٹھا ہویا، توں کلی نوں خیر ہے، میں تینوں اس دن وی آکھیا وے میں نہیں لے جاونا، گل ختم۔ مڑ میرے نال کدوں او وگ گئی ہے؟ اوندا او تاں اپنے گراں نال ہے۔ لچھن ویکھ اس رن دے، ٹھا ٹھا پیکیاں والی اپڑ گئی ہے۔ ویکھ لا بھرا، سن لا۔ چپ، بکواس نہ کر۔ آندیاں نال پہلاں ویکھ لا، سنیہا دتا ہے۔ کی حال؟ کی حال ہے؟ ٹھیک ہو؟ کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ بہو۔ اور سنا؟ شکر اللہ دا، بالکل ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے؟ الحمدللہ، توں سنا۔ کی رولا گھتے ہویا میرے گھر اچ؟ کیا؟ بڑا کملی جئی میری بہن ہے، توں اوندے نال کیہڑیاں برابریاں لائی رکھنا؟ میں کی کیتا؟ ہن کو میرے ذمے وی تاں لگے۔ جیہڑے کر لوے نا، اے جیہڑے رشتے کر لوے نا، کھوہاں دی درکاں ہوندیاں۔ تے مڑ اے نہیں ہوندا کہ بڈ کے وی کھانا ہوندا، تر کے وی کھانا ہوندا۔ اک گل دی مینوں سمجھ نہیں آندی پئی۔ امی، توں وی مینوں کو سمجھا بھئی اس رن نوں گھر دے وچ یا تاں کاشا نہیں لبھدی پئی تاں اے مڑ جا کے تہانوں الامہ دیوے، یا تاں اینوں میں کٹیا ہووے، ایندے نال بہوں بے حیائی کیتی ہووے، تہانوں گال کڈھی ہووے، ایندے پیکے پنے ہوون، کوئی اس طرح دی کوئی، جدوں گل ہی کائی نہیں۔ مڑ اے تیرے ول کیویں گئی ہے؟ اتھے بلنڈر سارے۔ او یار، اس کوئی نہیں آکھیا مینوں ماریا کٹیا نہیں، ذلیل، او گل اس وی کوئی نہیں کیتی۔ ہور مڑ جس آکھیا میرے نال دید پیار نہیں رکھدا تے میں یہ وہ، تے اس پتہ وی ہے۔ اے کھپتے نے، بہوں کھپتے نے۔ پریمی، توں مینوں اے دس، میں کیویں 24 گھنٹے سر اکھیں تے نبھائی رکھاں؟ کوئی مرد نوں ہور وی دنیا تے کم ہے نو، کوئی ہور وی کم دھندا کرنا ہوندا ہے۔ اے آہندی ہوئی، ایں توں میرے گوڈے نال لگ کے بیٹھا رہو تے ایں مرد بیٹھا رہوے رن دے گوڈے نال تے مڑ او کی پوری پا سکدی ہوندی؟ او یار، اس نہیں، بہن ہووے یا سوانی ہووے، انہاں دی فطرت رلدی ملدی ہوندی ہے، ساری ایویں ہی ہوندیاں نو، تے او کجھ آپ ہینڈل کرنا ہوندا ہے۔ ہینڈل اینوں میں آہندا پیاں، آ ماں میری بیٹھی ہے، کوئی کم دھندا ہووے سو اینوں دسے، جے اے نہ کرے تے مڑ تاں گل ہے ٹھیک۔ او جدوں میں نہیں کردا کوئی وی گل ہووے، میں ایندے آکھے نہیں لگدا، میرا ماں پیو تاں ہے نا۔ اے جیہڑی گل منہ چوں کڈدی ہے، میری ماں پوری کر چھڈدی ہے۔ مڑ اینوں کیہڑا رنڈی رونا ہے، مڑ جا کے لگی گئی ہے تہاڈے کول الامے، اٹھ الامے کڈدی رہی ہے۔ ہن بھائی سن لا، میں رسی دا سپ بنائی بیٹھا، میں تہاڈے کول کوئی اتنے گلے کٹن جتنے توں تاں چپ کرے نا، اپنا منہ بند رکھ توں۔ بند ہی ہے میرا منہ تاں۔ بند ہے۔ بھلا چپ چا کرو۔ ہن میں جو لے آندے جی، میں گل کردا پیاں تے چپ کر۔ ایہا کار ہے، ایندی تاں زبان ہی نہیں بند ہوندی۔ اس تاں کڑکار گھتے ہوندا جس ویلے ویکھو۔ اے تاں او ایں جے چل جاندا، سوچ لگ جاندا اس بھئی اینوں میں آہنا زبان کٹ ہی چھڈو، اس مڑ ای ہلبو ہلبو کیتی رکھنی ہے۔ امن شیرو، توں سیاݨا بندہ ہیں، توں مڑ وی ویکھ گیا کرو۔ ایویں نہیں گزارے ہوندے بڑیا۔ اک گھر نوں برداشت کرنا ہی نہیں اک جنے تے تاں اے گھر وچائن۔ یار، میں برداشت ہور کتنا کراں؟ ماں پیو آکھ چھڈیا تے میں گل من لئی تے آ جھگا وسیندا پیا۔ ہور ہن میں کی کراں دسو ہن میں؟ ہن او جو آہندی ہسپتال میں لے جاوے۔ تے میں نہیں گیا۔ تیری ماں 10 واری وی لے جاوے نا، اسی اے نہیں آہندے۔ ساڈی واسطے وی او قابل عزت ہے۔ توں ہک واری اونوں لے جاویں تے اس ڈڈ ہن او بیمار وی سمجھ کائی نہیں۔ اے کیہڑی کتاب ہے لکھیا ہویا بھئی گھر والا لے جاوے تے او ٹھیک ہے، تے ماں لے کے وگ جاوے، سس لے کے وگ جاوے تے او ٹھیک ہی نہیں؟ اے تے ایویں بے عذرے عذر بنیندی ودی ہے کوئی۔ جنجی چڑھے نہیں سر چڑھدے ویکھے نہیں، اتنی سور ہے سانوں۔ تے اسی تینوں، توں ساڈا بھرا ہے، ساڈے تیرے نال دشمنا کوئی نہیں، شریکا کوئی نہیں۔ اے گل، اے نا۔ بندے دی گل پہ کرے نا، میرا تاں حق آ تہانوں سمجھانا۔ اے نا گلاں چ گلاں، اے کوئی ہوندیاں نا، کوئی ول، کوئی کم دی گل ہوندی نا، کوئی جھیڑا ہوندا، کوئی لما چوڑا۔ تے میں سنا، مینوں پتہ لگیا، تسی الامہ دیون آوو آ ایتھے۔ اے تے گلاں چ گل ہی کائی نہیں ہے، جیہڑا بھئی ہن او تہانوں رلا کے لے کے آئی ہے۔ معلوم ہوندا۔ اچھا، میرا بھرا اونج کوئی نہ آ سکدا ایتھے؟ حوصلے نال گل کر، حوصلے نال گل کر، تیرا بھرا وی تاں گل کردا پیا۔ نالے اپنی بھین نوں ایہہ پچھو، تیرے الے جو وگ گئی اے، مینوں دسیا سو جاں احمد شیر نوں دسیا سو بھئی میں جاندی پئی آں اپنے بھرا۔ ہن اوندے جتنا کا کولا سو اتنا کم کرنا، تے میں تاں اینوں نہ میری گل باہر جاندی کرو۔ میں تیرا گلہ اوتھے کوئی نہیں کیتا، میں تیری اچھائی کر کے آئی ہاں۔ میں ایہہ نہیں آکھیا بھئی توں میرا گلہ کیتا، کسے نوں دس کے تے جاونا اے نا، تیرا حق اے۔ توں نوہوں نہ میرے نال خوش ہو، تاں بھرا دے نال وگ جا، جیویں دل اے ایویں کر، ٹھیک اے نا؟ بڑا اے ہن کیہڑیاں گلاں پئے کردے ہو؟ میں کدے کم جاندا پیا۔ توں وی ویکھیا احمد شیر۔ اے اس نوں اتنی قدر اے بندے دی۔ فرزانہ۔ ایہدا وی ذہن کم نوں کردا۔ ٹھیک اے نا؟ میری سنے نا، اس رشتہ لون تسی دوویں جی آیا۔ ٹھیک اے، تیرے نال ساڈی گلاں ہوئیاں۔ مہربانی کیتی کرو، تے کوئی تسی وی ویکھ کے کرو۔ او اجے چھوہراں والیاں گلاں ہی ہن۔ او پوری گل سنی تے کڑی کے نکل وی گیا۔ تے گل سن نا میری۔ انج کیہڑا بھرا ہوندا جیہڑا توڑ چھڈن آ جاوے؟ نہیں، توں خالہ دس چھڈ، اے رویہ کوئی نہیں کردا گھر دے وچ ہر ویلے۔ کردا اے، میں مندی نہیں پئی وی۔ اچھا، کئی ساڈی وی دتی کر گل، میں وی چھڈن آ تے تیرا تاں حق ہی نہ بولن دا۔ اینوں پچھ اپنی بھین نوں، جدوں میں اوہدے نال جو لڑدی آں، ایہدے آسرا میرا ہے کہ نہیں اینوں؟ بھئی میں اج لڑدی آں، میں اونوں آہنی آں بھئی اینوں لے جایا کر دوائی لوان۔ تیری ماں اے، دی عزت قدر کیتی کر۔ جدوں مینوں دس کے نہیں گئی، احمد شیر نوں دس کے نہیں گئی، اونوں کاوڑ کوئی نہیں لگنی؟ توں چا دس، توں ایہدا بھرا نہیں؟ اچھا، اینوں اوڈھر سمجھا لیا کر، مڑے انہاں پتر دے سامنے توں وی شروع ہو جاویں تے مڑے چنگی گل۔ میں اپنے پتر نال بہوں لڑدی ہوں ایہدے مگر۔ چلو ہن رولا کڈھو تے گچکا کڈھو، میں جاننا ہوں، میں تاں ہور کوئی نہیں آکھ، میں تہانوں ترلا ہی کیتا، منت کیتی۔ تے انہاں نوں آپس چ لڑائی دی پئی کھولی اے، انہاں نوں جو اولاد دیونے والی اے، خوشیاں رب سانوں دیونے والا اے۔ اینوں کوئی سمجھ نہیں لگدی بھئی میں لڑ کے نکل جانی، میرے بچے نال کوئی نقصان بن جاسی، میرے نال بن جاسی۔ مینوں ایہہ دس خالہ، بھائی، تسی بھائی ہو، میں اس توں اوتھے وی تہاڈے نال ذکر نہیں کیتا۔ احمد شیر نوں کوئی نہیں اولاد پیاری؟ کی اس نوں نہیں پتا اے کہ میں اس نوں لے جانا، میری ذمہ داری، کلی میری ذمہ داری؟ دھپے رہ رہی ہوندی، جیہڑے اولاد ڈھونڈن گئے، او اج تاں نہ ہٹے۔ تے توں وی غلط کرینی اے، اے سائیاں دی اولاد اے، تے توں ایتھے گھر رہی کر، نہ ساڈے منہ تے وی کالا کمال۔ جدوں سائیں پچھن نا بھائی تے میں کی کراں؟ اوئے، ہن تیرے نال جاسی تے اتھے چیک کرا لیا، تے ہن اے رولا چھڈ وی دتا کر۔ چنگا، ہن میں جاندا پیا نا، تے ہن پچھے مڑ نہ لڑ پویا۔ ایہدے سدھی ہو کے باہویں نا۔ کوئی حوصلے نال تے ٹھڈا دماغ کیتا کر۔ آ بچے تے اثر پے جاونا ای۔ آ جیویں کوڑینی اے تے بلیڈ جدوں لو ہوندے نا، تے کوئی نہ کوئی نقصان ہو جاندے تے رب سانوں بہت خوشی دینے والا اے۔ تے ہن بہہ تے میں تیرے لئی روٹی لئی آواں۔ میں تاں احمد شیر دے مگر گیا ہوں۔ چلو، اوہدے نال کوئی گل کرنی اے، او کدے میرے خیال نکل گیا اے۔ ہاں، او نکل گیا ہونا کتے۔ چھورے، میں مڑن جانا۔ ٹھیک اے بھائی۔ ہاں، مڑ، او اینوں کل مڑ فون کر وگا میں۔ نہیں بھائی، ہن کردی، میں جو کرساں آپ ہی حل کر لیساں۔ احمد شیر، تے توں جتنا وگیندا اے نا، وگ لا۔ اج تاں میں تیرا پچھا ہر حال وچ کرنا اے کہ توں جاندا کیہڑی ماں کول اے۔ بھرا نوں لے کے آ گئی۔ بدتمیزی کرن لگ گئی کھلو کے مگر میرے۔ اچھا۔ پھر میں سنائیاں، میں مڑ کیہڑا اوندے بھرا دا بھرم کرنا یا لحاظ رکھنا۔ توں مینوں ایہہ دس، توں چاہندا کی اے یار؟ کی چاہندا اے توں؟ تینوں پتہ اے میں تیرے بچے دی ماں بنن والی ہاں، اس دے باوجود توں اونوں ہالے گھروں نوں کڈھدا پیا۔ میں او چاہنا جیہڑا توں چاہنی۔ تے میں چاہندی ہاں اونوں توں کڈھے تے دستی اسی نکاح کریے تے میں تیرے گھر آواں یار۔ اج تے میں اگے توں آکھیا بھئی اونوں کڈھ چھڈ۔ ہن آکھ چھڈے ای نا، تے ہن نکل وی جاسی۔ میں تینوں پہلے وی آکھیا کئی واری۔ توں آکھیا جیہڑے دینہہ ضرورت پئی، اس دینہہ اونوں چا کے باہر وگاویں۔ تے ہن جناب ہوراں دا حکم آ گیا۔ میرے منہ تے آندا رہندا اے، مینوں تے شرم آندا اے اونوں نال ٹورن لگیاں۔ میں اونوں جتنا اچھا کپڑا پوا لواں، مڑ وی بڈھی ٹھیری لگدی اے میرے نال۔ یار، ایں نہ لڑی کر، توں وی مڑ اگوں آ کے لڑن لگ جاندی تے میں مڑ جاواں کیہڑی پاسے؟ تیتھوں سوا میرا ہے وی کون؟ میرے کول۔ تے او تے تیرے کول ہی ہاں ہمیشہ واسطے۔ تیرا ہاں تے تیرے کول ہی رہنا۔ میں تینوں دس چھڑیا ہن۔ ہن میں انتظار نہیں کر سکدی۔ بس، بات ختم۔ یار جانی، او میری زندگی دی غلطی اے تے اس غلطی نوں میں انشاءاللہ جلدی کلیئر کرساں گیا۔ اوف، ایہہ نہ ہووے توں اودوں کلیئر کریں جس ٹائم مینوں نوواں مہینہ لگا ہووے۔ اوئے، تساں حکم دے چھڈیا نا، ایویں ہن ہی جاسی گئی۔ سمجھ آئی اے؟ اچھا، میری گل سن۔ میں نا اپنے بچے دا نام آپ رکھنا اے۔ لے، میں نام رکھنا اے کہ؟ ماواں رکھدیاں جی۔ ہلا؟ تے پیو کی نہیں ہوندے، حقدار ہوندے؟ پیو حقدار ہوندے ہن۔ لیکن ماں دی زیادہ خواہش ہوندی اے کہ اوہ اپنے پہلے بچے دا نام خود رکھے۔ اچھا بابا، توں رکھ لویں، اگر پتر ہویا تاں توں رکھیں، دھی ہوئی تاں میں رکھساں گیا۔ چل ٹھیک اے، اوہنوں کلیئر کر یار، تیری مہربانی اے۔ ہو گئی کلیئر۔ ایہہ نہ ہووے میری برادری وچ۔ ایویں سمجھو سپریم کورٹ دا حکم آ گیا، عمل درآمد کراونا میرا کم اے۔ ایہہ نہ ہووے تیری وجہ توں میری برادری میرے تے تھو تھو کرن لگ جاوے۔ کیوں یار، خیر ای؟ حالے تک تاں کسے نوں نہیں نا پتا، تے ہن ماشاءاللہ۔ توں پریشان کوئی نہ، ایندا وارث میں ہاں تے میں ہی انشاءاللہ ایہہ سارا مکالا میں ہی لاہنا۔ اور تیری زندگی دی سب توں وڈی خواہش آہی کہ میرے چوں تیرا بچہ ہووے۔ اوندا میں پتہ ای کیوں اونوں علاج صحیح طرح کریندا پیا۔ میں نا، نہ ہی ہووے اوندے چوں اولاد تاں چنگا۔ ویسے آپس دی گل اے، توں مینوں پرسوں فون تے کی آہندا پیا کہ اوہ بچے دی ماں بنن والی اے؟ تے اوہ علاج آہندی اے میرا کرا، مینوں کمزوری ہوئی جاندی اے۔ تے میں کیوں نہیں علاج کریندا پیا؟ ایہہ نہ ہووے ادلے اپنے بچے نوں ویکھ کے پگھل جاویں۔ نہیں، میرا جس ویلے داء لگا نا، فنش کر چھڈنا، جس ویلے داء لگا میرا۔ اچھا ٹھیک اے، جا توں۔ ہاں۔ تے دوئی گل ایہہ اے بھئی ہن جیہڑا نا جاندے تینوں کھڑوک سنی جاسی گیا بھئی ایندے نال میں ہن کریندا کی ہاں۔ ٹھیک اے۔ چنگا۔ اللہ حافظ۔ مینوں ایہی تیرے تے امید اے۔ میں چاہندی ہاں توں جو کریں نا، جلدی توں جلدی کریں۔ ہن انتظار نہیں ہو سکدا۔ کی بنے؟ کوئی مر تاں نہیں گیا پچھاں کوئی؟ کتھوں آ رہیا ایں؟ میں تیرے کول پچھیا اے، کتھوں آ رہیا ایں؟ تھوڑی جیہی آواز تھلے۔ میں تیرا نوکر نہیں تے نہ میں تیرا کوئی خادم ہاں بھئی توں ایں طرح میرے کول پچھیں کتھوں آ رہیا ایں۔ تمیز تیرے کائنی گل کرن دی؟ مینوں وی پتہ اے توں میرا نوکر نہیں، تے نوکر تیری میں وی کوئی نہیں کہ میں صرف تینوں دھو کے دیواں تے پکا کے دیواں تے تیرے کول ایہہ وی نہ پچھاں توں کدے جا رہیا ایں تے کدوں آ رہیا ایں۔ زیادہ نہیں زبان تینوں لبھ گئی؟ ایہہ تاں بہوں کم اے۔ میں ایہدے نال وی چھوٹے لفظ ہن جیہڑے میں تیرے واسطے بول رہی ہاں، ایہدے نال کوئی وڈے لفظ ہوون نا جیہڑے تیرے منہ تے اوہ وی نہیں جڑدے، میں اج تینوں آکھاں تاں۔ بکواس بند کر۔ تے میں تینوں ہزار واری آکھیا بھئی ایہہ سوال میرے توں نہ پچھیا کر بھئی کتھوں آ رہیا تے کتھے جا رہیا۔ سمجھ آئی اے نا؟ ایہہ حق تینوں میں نہیں دتا۔ ہاں، توں صحیح آکھ رہیا، توں مینوں حق دتا ہی کدی نہیں۔ جے رہنا ای نا عزت نال، ایتھے تمیز نال، تے ایتھے کھا تے پکا تے پکا کے دے۔ توں مینوں کی حق دے سکدا ایں؟ او توں حق اس نوں دے جیہدے نال توں بننا ایں، عزت جیہدی کردا ایں، جنوں توں جانی جانی سددا ایں۔ توں مینوں کی سمجھدا ایں؟ توں مینوں واقعی کجھ نہیں سمجھدا۔ کی مطلب جانی شانی سدیندا؟ آ گند نہ وگا میرے اتے ایویں مفت دا۔ میں تیرے اتے کی گند سٹنا؟ توں تاں اپنے اتے آپ ہی گند سٹی ودا ایں۔ کی گل کرن دا مقصد اے تیرا؟ تینوں تاں جس طرح کوئی بھل اے نا۔ کی توں میرا ویکھ لیا، ہاں؟ میں تیرا کجھ وی نہیں ویکھیا۔ حالے تائیں تاں میں کجھ نہیں ویکھیا، تیرا دنیا ویکھسی سارا۔ توں مڑ میرا وی کجھ نوں ویکھیا، اے میں تینوں دس چھڈاں۔ عزت نال رہنا ای تے ایتھے رہ، نہیں تے دفع ہو جا اپنے پیکے بوہے تے۔ او توں کی مینوں کرنا ایتھوں؟ میں تیرے نال خود نہیں رہنا چاہندی۔ خود نہیں رہنا چاہندی۔ تینوں عزت دی راس کوئی نہیں اے کہ تیری کوئی عزت کرے، تینوں عزت نال کھواوے پیواوے۔ توں بے عزتا ہی چنگا ایں۔ ضرورت توں زیادہ بکواس کریندی پئی ایں تے ایویں میرا ہتھ اٹھی جاسی گیا۔ میں کوئی نوں ویکھنا بھئی تیری طبیعت کیہو جئی اے یا کون اے اگوں۔ او اگے توں کیہڑا میری عزت کردا؟ دفع ہو جا پراں۔ او میں تینوں چھڈ کے آپ ہی جا رہی ہاں۔ تے نکل جا، مگروں کیوں نوں لاندی، جان کیوں نوں چھڈدی؟ جاندی پئی ہاں، لیکن یاد رکھیں، جیہڑے رنگاں چ توں ہے نا، او رنگ بڑی جلدی لہہ جاندے ہوندے نا مچھے۔ میں چاہنا توں لہویں مگروں تے آزادی مینوں ہووے۔ ہاں، ہاں، جا، جا۔ اگے ہی آزاد ہم، اگے کیہڑا توں پابند ہم، لیکن ہن توں ویکھ لویں تیرے نال ہوندا کی اے۔ کانواں دے آکھے ڈھور پئے مردے، تیرے نال ہوندا کی اے؟ میرے نال اوہ ہونا جیہڑا میں چاہندا۔ نادیہ نال شادی کرساں، نکاح کر کے گھر لے آوساں۔ اپنی زندگی دی خوبصورت جیہڑی اے نا، او شروعات کریساں گیا۔ چل آیا من شیر، نادیہ نوں خوشخبری جا کے سنیندا تے اونوں آہنا اپنی تیاری کر لا۔ ہن توں اس گھر دی سین، اصل وارث توں ہیں۔ تے جلدی نال ہن نکاح کر کے تے لے آونا۔ کتنا بے وقوف ہے۔ ویسے ایسے ایسے بے وقوف لوگ ساڈے اس نا پاکستان وچ ودے ہن، ایویں مٹھیاں گلاں چ آ جاندے نیں۔ ساڈے معاشرے چ بے وقوف ہی تاں پئے ہن۔ ہاں۔ ہن ایہہ ویکھ لا احمد شیر، کڈا وڈا بے وقوف ہے۔ ہاں، ویکھ۔ تے ترا سمجھدا موں۔ دیکھ لا، اونوں ایہہ وی نہیں ہن تیکر پتہ لگیا کہ توں تے میں میاں بیوی ہاں۔ دوسرا، اس بے وقوف نوں ایہہ لگدا پیا ایہہ بچہ اوندا ہے، حالانکہ ایسا کجھ وی نہیں۔ ایہہ بچہ تیرا تے میرا ہے۔ مینوں یقین ہے بچہ میرا اپنا، میں کیویں کسے نال آکھ سکدا؟ بس اوہ تے گل دی گل ہے نا۔ ویسے نا، ہن اس سوانی نوں نا ابل تاں کڈھ چھڈیا ہونا ہے، نہیں تاں نا کڈھن دے چکراں چ ودا ہونا ہے۔ میرے پچھے لگ کے اس اتنی اوندی کیتی ہے، اتنی کیتی ہے، میں تینوں کی دساں؟ کی دسنا ای؟ سارا کجھ تاں دس چھڈیا ای، ہور کی دسنا ای؟ بڑے ہی گھٹیا قسم دے دوویں میاں بیوی ہو۔ ہیں؟ کی گھٹیا سا کیتا؟ کیہو جیہا توں مرد ہے؟ اپنی سوانی نوں تیرے نکاح آئے سے تے توں کیہڑے کماں تے لایا ہویا ہے؟ ہیں؟ کیہڑے تے لایا ہویا؟ تینوں شرم تے غیرت کائے نہیں آئی بھئی اپنی سوانی نوں توں پرائے مرد کول گھلدا رہیا صرف اک لالچ دے پچھے آ کے؟ مینوں میری سوانی تے بھروسہ ہے۔ تینوں بھروسہ؟ ہاں۔ اور توں کیہو جیہی عورت ہے؟ لالچ دے پچھے آ کے توں اک عورت دوئی دا توں گھر برباد کرن تل گئی ہے۔ ایہہ تینوں وی سوچنا چاہیدا ہے نا۔ او میں تاں سوچ لواں امو، مینوں تاں نہ سمجھو، مینوں تاں میپلی بن کے تے اس جال وچھایا تے پیار دے چکر ہی پا لیا سو، مینوں تاں نہ سمجھو، لیکن اینوں تاں چنگی بھلی سمجھ آ۔ ایہہ خود دی ماں بنن والی ہے تے اگاں وی اوہ وی ماں بنن والی آ۔ تے اونوں طلاق دیواون تاں تل آئی ہے۔ کیوں؟ احمد شیر، ایسی کوئی گل نہیں جو توں سمجھدا پیا ہے۔ اوہ تے بس مذاق دی گل ہے۔ مذاق دی گل آ؟ ہک دھی دا گھر برباد ہو جاندا صرف تہاڈے جیہے تھوڑے جیہے لالچ دے پچھے آ کے، تے ایہہ تہاڈا مذاق آ؟ نہیں، اسی تاں نہیں۔ اور اسی وی بے وقوف مرد، چار رناں دیاں گلاں سنیاں مٹھیاں مٹھیاں تے انہاں تے لگ کے نا تے اپنا ہسدا وسدا گھر برباد کر کے رکھ چھڈدے آں۔ سانوں وی ایہہ عقل کوئی نہیں ہوندا بھئی ایہہ جیہڑیاں مٹھیاں مٹھیاں تے چار لیندیاں نا، ہیٹھ اتوں لا کے تے ایہہ بندے نوں ورغلا لیندیاں نا، بھئی انہاں دی گلاں چ ہی نہیں آونا چاہیدا۔ ایہہ تاں شکر ہے اللہ دا، میں حالی تئیں اونوں طلاق نہیں دتی، اونوں میں بھجایا پیکیاں تے۔ جے طلاق دے چھڈ دیواں نا، تے میں کدی وی اپنے آپ نوں معاف نہ کرنا۔ تے جیہڑے تسی ہو، انشاءاللہ جیویں تسی لوگاں نال دھوکا کردے ہو نا، اک دن تہاڈا انجام اوہ ہونا بھئی تسی اتاں منہ کر کے بھکسو گے، تہاڈے نیڑے کسے کوئی نہیں آونا۔ اگاں جا، تیرے ورگے بڑے۔